ماشاءاللہ علماء کرام کثیر تعداد دے اندر موجود نے تے استاد محترم قاری القرآن قاری محمد زکریا ساکی صاحب حافظہ اللہ تعالی انہاں دے حکم دی تعمیل کرتے ہوئے لو دو قرآن دی آیتاں تے دو انشاءاللہ حدیثاں تے گل ختم آواز آندی ہے اللہ فرماندے نے ان اول بیت وزع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ دی زمین تے سب نالوں پہلے جس گھر نو تعمیر کیتا گیا ہے اوندا نام بیت اللہ ہے میرے پیغمبر فرماندے نے لوگو بیت اللہ اندر روزانہ 120 رحمتاں دا نزول ہوندا ہے اللہ او کیڑے خوش نصیب نے جنہاں تے رحمتاں دا نزول ہوندا ہے میرے پیغمبر فرماندے نے دنیا والو 40 رحمتاں دا نزول اللہ انہاں بندیاں تے کردا ہے جڑا بیت اللہ دے اندر نمازاں پڑھدا ہے وی اللہ انہاں تے رحمتاں کردے نے جڑے بیت اللہ دی زیارت کردے نے تے اے دنیا والے 60 رحمتاں اللہ انہاں خوش نصیباں تے کردے نے جڑے بیت اللہ دا چکر لاندے نے آؤ اللہ دے قرآن دی اگلی آیت سنو تے شعر سنو گل مکائیے فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا اے دنیا والو اے بیت اللہ تے مسجد نبوی میرے آقا فرماندے نے ما بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ میرے پیغمبر فرماندے نے او دنیا والو او کائنات دیو لوگو اے مسجد نبوی تو میرے آقا فرماندے نے حجرہ عائشہ تو لگ کے منبر رسول تک جنی بھی جگہ ہے جنت دے ٹکڑیاں وچوں ٹکڑا ہے اللہ تانوں بار بار حاضریاں نصیب فرمائے میں پیانا ماشاءاللہ پچھلے مہینے اندر اے اگست دے مہینے اندر بیت اللہ جو آیا مسجد نبوی دیاں زیارتاں کر کے آیا میں دعا کرنا اللہ سانوں بار بار حرمین شریف دیاں حاضریاں ادھر اچھی بڑی کہہ دو آمین اللہ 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 میں قربان جاواں دو گلاں کر کے اپنی آخری اشعار نے تہاڈا میں ذرا ذوق کیا کرنا ہے او شیخ حمزہ تو لے کے سارا بولنا چاہیے اللہ اللہ گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظار مدینے دے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظار مدینے دے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظار مدینے دے جد مسجد نبوی ویکھی سی لو ٹھر گئے میرے سینے دے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظار مدینے دے او جڑے حج کرن نوں جاندے نے او جڑے عمرہ کرن نوں جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے سو رب دی خاطر گھوڑے نے دلو حسد تے بغض کینے دے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظار مدینے دے میرے آقا دی شان نرالی ہے میرے مدنی دی شان نرالی ہے اما عائشہ فرماندیاں نے کستوری نالو اللہ نے جو قدر نبی دے پسینے دے گلیاں اندر ٹر ٹر کے اساں کیتے نظار مدینے دے اللہ تعالی بار بار حرمین شریفین دی حاضریاں نصیب